تو باغ دی سیر بھی کروے ہیں تو تسا سارا علاقہ بھی دیکھ سکتے ہو. میرے نال دوست ہیں عرفان بھائی اور ایوب بھائی, انہیں دا یوٹیوب چینل کو بھی سبسکرائب کرے سو اور نال بیل آئیکن ضرور دبا دو سو تے ہن تسا علاقے دا بھی دیکھ سکتے. ویور جی میں اصل تو دسیا پیا سے کہ اصل دوست سارے مل کے امرود کھاون واسطے آئے ہیں. تو سام باغ دا منظر بالکل دیکھ سکتے وے. ویور جی میں کیسا تو آپ دسیا پیا سے پورے آل اوور پنجاب دے وچ انہاں دا کاروبار ہے اور پورے آل اوور پنجاب دے وچ انہاں دی سپلائی تھیندی ہے امرود وغیرہ دی. اور ویور جی میں ایسا تو آپ دسیا پیا سے کہ ٹو ان ون اتھا کاروبار چلتا پہ کھان دا, گھاس وغیرہ بھی کھان اگے دن اور ان دے نال نال تساں دیکھ سکدے ہو کہ میرے بیک سائڈ دے اتے امرود وغیرہ بھی ہیں. اور یہ علاقے دے وچ سیلری تو علاوہ پورے آل اوور پنجاب دے وچ ان دی سیلری تھیندی ہے. منظر جل کے تو آپ دکھیندے ہیں. اور تسا دیکھ سکتے ہو کہ ایک کسی وغیرہ ایسا تھا اپنی زبان سریکی زبان کسی سڑنے ہیں. بعض اوقات بعض زبان دے وچ کو واٹر بھی آکھیا ویندے. تسا دیکھ سکتے ہو کہ ہندے ذریعے ہندی کاشت تھیندی ہے اور اے تو کو جل کے اساں پورے باغ دی سیر کروے دے ہیں.
ویور جی میں کسا تو کڑے سیندے پیاس ہے کہ خان صاحب دا جڑا باغ ہے تقریباً 15 acres رقبے تو تے مشتمل ہے جڑا کہ بالکل قابل استعمال ہے اور 15 acres رقبہ جڑا وہ نا قابل استعمال ہے اور جڑے دوجے 15 acres رقبے دے وچ امرود ہے وہ چھوٹے حالی قابل استعمال کہنی تساں یہ بالکل دیکھ سکدے وے ویورز اگر تو ساری ویڈیو پسند آئے سارے یوٹیوب چینل علی باقر ولاگز کو سبسکرائب کرے سو ساری ویڈیو کو لائک کرے سو اور نال بیل آئیکن ضرور دبا دے سو تاکہ سارے نویں آنے والی ویڈیوز دی نوٹیفیکیشن تسا تک باقاعدگی نال پہنچتی رہے ونجے بہت جلد ملتے ہیں اگلی ویڈیو اجازت دے سو اللہ حافظ